الحمدللہ الحمدللہ وسلام علی عبادہ الذین اصطفی رب اشرح لی صدری رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وما ارسلناک الا رحمۃ للعالمین جنیا آمنہ نے کڈا لال سونا جنیا آمنہ نے کڈا لال سونا پتر جگ وچ انج کسے مائی دا نہیں پیتا شیر حلیمہ دا حلم کھویا مرتبہ جگ وچ انج کسے دائی دا نہیں دن دی لوریاں شیمہ محبتاں تھی ڈٹھا پیار انج پین رضائی دا نہیں مکی ویر اتے میں تے مر مکی مکی ویر اتے میں تے مر مکی مینو پیار ایڈا سکے پائی دا نہیں اینو ویگ کلجڑے ٹھنڈ پیندی پاویں جمیا اے میری مائی دا نہیں ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے دوستو بزرگوں اس مالک دا بہت شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر سانو اپنے گھر چان دی توفیق دیتی ہے اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے انشاءاللہ اللہ قبول فرمان گے اگر میں ایک کہنا چاہواں کہ اسی اتھوں مسجد دے دروازے دے وچوں بعد چو باہر نکلاں گے اور اللہ کریم ساڑیاں جیباں دے اندر جنت دے ٹکٹ پہلے پا دیں گے تے میں کہہ سکنا وا صحیح بخاری دی حدیث ہے آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ اللہ پاک دے نورانی فرشتے ساری زمین دا چکر لگاندے رہندے نے زمین تے پھردے رہندے نے اور جیڑی جگہ تے بیٹھ کے اے چار بندے تھوڑا جنہ لوگاں دا مجمع ایک کٹھا ہو کے اللہ نو یاد کر رہا ہوندہ ہے مدینے والی سرکار دا فرمان سن رہا ہوندہ ہے اے اللہ پاک دے نورانی فرشتے اے اوتھے جا کے جمع ہو جاندے نے اور او جننے لوگ آئے ہوندے نے نا انہاں ساریاں دے نام لکھن لگ پیندے نے آمنہ دلال فرماندے نے انہاں فرشتیاں دی اینی تعداد ہوندی ہے اے زمین تو لے کے اسمان تک پہنچ جاندے نے اور جنی دیر تک اے لوگ بیٹھ کے اللہ تا ذکر کرتے رہندے نے اونی دیر تک
یہ فرشتے بھی سنتے رہتے ہیں. جدو یہ ذکر ختم ہو جاتا ادو یہ فرشتے اللہ کے دربار چ حاضر ہو جاتے ہیں اور جا کے اللہ کے سامنے یہ پیش ہو کے اللہ پاک پوچھتے ہیں اے میرے فرشتیوں کتوں آئے ہو. حتیٰ کہ اللہ پاک تیرے میرے بارے جانتے ہیں, تینوں مینوں ویکھ رہے ہیں. اللہ پاک جانن دے باوجود تیرے میرے نال پیار کنا ہے. اللہ پاک اپنے فرشتیاں کو پوچھ رہے ہیں اے میرے فرشتیوں کتوں آئے ہو. اے فرشتے کہندے نے یا اللہ جوئیاں والے موڑ تے ایک تیرے نبی دی سیرت دے موضوع تے جلسہ ہو رہا سی, اسی وہ جلسہ سن کے آئے ہاں. تیرے محبوب دا فرمان لوگ سن رہے سن, تیرا قرآن سن رہے سن. تے اللہ پاک انہاں فرشتیاں کو پوچھتے نے اے میرے فرشتیوں پھر مینوں اے دسو کہ میرے بندے میرے کو سوال کاندا کر رہے سن, اے مانگ رہا کی سی. اے اللہ تے فرشتے کہندے نے اللہ او تیرے بندے تیرے کو جنت دا سوال کر رہے سن. کیوں جی جنت واسطے ہی آئے ہیں نا, اللہ جنت عطا کر دے. اے سارے تو وڈی کامیابی ہے. اے اللہ تے فرشتے کہندے نے اللہ او جنت مانگ رہے سن. اے اللہ پاک فرماندے نے اے میرے فرشتیوں اینا میرے بندیاں نے جنت ویکھی ہے کہ کوئی نہیں. اے فرشتے کہندے نے اللہ نہ ویکھی وکھی تے کوئی نہیں ہو. اللہ پاک فرماندے نے جے ویکھ لین تے پھر کی ہوئے. اے فرشتے کہندے نے اللہ جے وہ تیری جنت ویکھ لین تے پھر مگر ہی پہ جان, ہر ویلے تیرے کو جنت ہی مانگ دے رہن. تے اللہ پاک کہندے نے میرے کو ڈر ڈر کے کہندے سوال کر رہے سن, پناہاں کہیں تو مانگ رہے سن. اے فرشتے کہندے نے یا اللہ جہنم تو پناہاں مانگ رہے سن, جہنم تو آزادی دا سوال کر رہے سن. اللہ پاک فرماندے نے انہاں جنت ویکھی ہے کہ کوئی نہیں. اے فرشتے کہندے نے یا اللہ انہاں جنت کوئی نہیں ویکھی, انہاں جہنم کوئی نہیں ویکھی. اللہ پاک فرماندے نے جے ویکھ لین تے پھر کی ہوئے. اے فرشتے کہندے نے یا اللہ پھر ہر ویلے روندے ہی رہن, سجدیاں چ پہ پہ کے تیرے کول معافیاں منگن. تے اللہ پاک فرماندے نے اے میرے فرشتیو گواہ جو میں تہاڈیاں گواہیاں پا کے میں انہاں دے زندگی دے سارے پاپ دھو کے انہوں نے جنت عطا کر دیتی ہے. دعا کرو اللہ ساڈا ایتھے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. بھائیوں اج میرا دل چاہتا ہے اللہ پاک نے قرآن کریم دے اندر اپنے محبوب پیغمبر دے بارے ارشاد فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. سونیا میں تینوں سارے جہانہ واسطے رحمت بنا کے بھیجے ہے. اے دنیا تے اگلے جہان اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ساڈے واسطے رحمت نے. نبی پاک نے آج دنیا دی زندگی دے اندر چند ایسے عمل کرن دا حکم دیتا ہے جنہ دے کرن دے نال ساڈی اگلے جہان عزت بن جائے گی, مقام مل جان گے, مرتبے مل جان گے. آج دنیا دی زندگی دے اندر عزت حاصل کرنے واسطے بندہ طرح طرح دے طریقے استعمال کرتا ہے. اگر بندے نو مجرم قرار دیتا جائے نا, اینو پولیس والے پکڑن آ جان, اینو ہاتھ کڑی لگان, اے کہندا ہے مینوں ایتھے ہاتھ کڑی نہ لگایا جے, ایتھے میرے شریک ویکھ لین گے. اور قیامت دے دن جدو ساری محلوق جمع ہوگی ادو جڑا بندہ ذلیل ہو گیا اندے ورگا بد قسمت بندہ ہی کوئی نہیں ہوئے گا. آج دنیا دی زندگی عارضی زندگی ہے. اللہ پاک فرماندے نے وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ. اللہ پاک فرماندے نے میرے پاک محمد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے او لوگو اللہ پاک نے جدو زمین اسمان بنایا, اے ساری کائنات دا نظام بنایا, اللہ پاک نے ایک فرشتہ ایسا بنا دیتا جن دا نام اللہ پاک نے اسرائیل فیر رکھ دیتا نا. ہر چیز دے واسطے ان دی عبادت مقرر کر دیتی گئی. انسانہ دی عبادت مقرر ہو گئی, آپ بندگی انسانہ نے کرنی ہے. حیوانہ دیاں عبادتہ مقرر ہو گئیاں. اللہ پاک نے اسرافیل دے ہاتھ دے اندر ایک کرنال پکڑا دیتی.